اپنے ماں پیو نال نیکی کرنی ہے، اپنے ماں پیو دا احترام کرنا ہے، اپنے والدین دا ادب کرنا ہے، اور میاں رب دی رحمت حاصل کرن دا ذریعہ ہے۔ اگر تو انہاں دی خدمت کرے گا تے اللہ دی رحمت مل جائے گی، اگر انہاں دی خدمت نہیں کرے گا انہاں نو جان بوجھ کے تنگ کیتا جائے گا، انہاں آگے اوکھے الفاظ بولیں گا، اوتھے رب دی رحمت نہیں ملے گی، رب دا غضب مل کے رہے گا۔ اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے ماں پیو نال چنگئی سلوک کرنا ہے۔ اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا، ہاں تیری زندگی دے اندر والدین بڈھے ہو گئے نے، تیری زندگی دے اندر والدین بڑھاپے دی عمر نو پہنچ گئے نے، فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، میاں یاد رکھی اونا دا دل نہ دکھا بیٹھی، اونا دے اگے اف تک نہیں کہنا، اونا دے نال اچھی کلام کرنی ہے، اچھے الفاظ ادا کرنے نے۔ اگر اچھے الفاظ ادا کریں گا تو زمین تے رہ کے، دنیا تے رہ کے، زمین دی چھت تے رہ کے تو ماں پیو دا احترام کرے گا تے میرے رب عرشاں تے بہ کے تیرا احترام کرن گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ امیاں ماں پیو دا احترام کر، والدین دا احترام کر، یاد رکھنا دا دل دکھے گا رب دی رحمت ملے گی، رب دی رحمت نہیں ملے گی، رب دا غضب آ جائے گا، پھر بندہ پریشان پریشان پھرے گا، بندہ مارا مارا پھر دائے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ایک واقعہ میں سناندا جاؤں، جنہاں نے والدین نو ناراض کیتا ہے، رب دا غضب انہاں لوکاں تے کس طرح دا آیا ہے۔ ایک دن میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم صحیح البخاری اندر میں پڑھے آئے، امام بخاری نے اس حدیث نو کئی مرتبہ اپنی کتاب بخاری اندر ذکر فرمایا ہے۔ میرے آقا فرماندے نے ایک اللہ والا، ایک اللہ دا بندہ نام دا جریج ہے، اللہ دا ولی ہے، رب رب پیا کردا ہے، اللہ نو یاد پیا کردا ہے، اپنے مالک دیاں فرما برداریاں پیا کردا ہے، کدی نمازاں پڑھدا ہے، کدی روزے رکھدا ہے، کدی زکاتاں دیندا ہے تے کدی جناب نوافل ادا کردا ہے۔ ایک دن نفلی نماز ادا کردا پیا، انہیں ہاتھ بندے نے اللہ اکبر، ماں کرم والی ملن نو آ گئی ہے۔ ماں جو ہوئی دل کر بیٹھا، ماں دا دل کیتا چلو پتر نو مل آئیے، جویں اسی مدارس دے اندر پڑھنے سا، کدی والدین دا دل کردا میں اپنے پتر نو ملن چلے جاواں، ماں دا بھی دل کر آیا میں اپنے لال دے نال دو گلیں کر لواں۔ ماں آئی دیکھیا بیٹا نماز پیا ادا کردا ہے، ماں نے آواز لگائی یا جریج یا جریج، او بیٹا جریج میرے وال تک دے سہی۔ اللہ دا ولی کہن لگا میں نماز دی حالت چواں، چلو ماں نو بعد چوں بھی ملیا جا سکدا ہے، پہلے میں اپنی نماز مکمل تے کر لواں۔ کوئی گل نہیں، امی نال
بعد چویں گل ہو جائے گی۔ ماں چلی گئی، دوسرا دن ہویا، ماں پھر دوبارہ آ گئی ہے، اتفاقاً ایسا مرحلہ پھر آ گیا، اللہ دا ولی پھر نماز پہ ادا کردا ہے، ماں آوازاں لگاندی ہے، یا جریج یا جریج، او میرے پترا انی دوروں میں چل کے آئی ہاں، میرے نال دو گلیں کر لے۔ اللہ دے ولی پھر نماز اندر مصروف نے، او یار حضرت جی گل سنیا جے، تیسرا دن ہویا، ماں پھر آ گئی ہے، تے ماں پھر آوازاں لگاندی ہے، یا جریج۔ اللہ دا ولی پھر نماز پہ پڑھ دینے، اللہ دا ولی نماز پہ پڑھدا ہے، تے ماں دا دل دکھیا، آسمان دی طرف نگاہاں اٹھائیاں، کہن لگی عرشاں والیا، اونی دیر تک میرے بیٹے نو موت نہ آئے جنی دیر تک کسے بدکار عورت دا منہ نہ دیکھ لے، اونی دیر تک اینو موت نہ آئے جنی دیر تک بدکارا عورت دا منہ نہ دیکھ لے۔ ہجے وقتی کیرا گزرے آئے، ہجے ٹائمی کیرا گزرے آئے، ادھروں پنڈ والے آگے نے، ادھروں بستیاں والے آگے نے، کوئی سجیوں مار دائے، کوئی کھبیوں مار دائے، کلی ککھاں والی ٹا دیتی گئی ہے۔ اللہ دا ولی کہن لگا میرا جرم کی ہے، میرا قصور کی ہے، کہن لگے نالے بدکاریاں کرنا ہے، نالے نعوذ باللہ رب رب پیا کرنا ہے، نالے زنا کرنا ہے، نالے اللہ نو پیا یاد کرنا ہے۔ آندہ میں سمجھیا نہیں، بات نو سمجھاؤ۔ اونا کیا فلاں رد نال بدکاری کیتی او دے نتیجے اندر ایک بچہ پیدا ہویا، اللہ دا ولی کہن لگا اس بچے نو میرے قریب لے آندا جائے گا۔ اللہ اکبر، بچہ قریب لے آندا گیا، اللہ دے ولی نے نماز ادا کی تھی، نماز مکمل کر کے نا بچے نو قریب کیتا گیا، بچے دی ناف تے ہاتھ رکھ کے آندے نے، او بیٹا